کیوں ہے کچھ نہیں ہوئے کیوں ہے کچھ نہیں ہوئے کیوں ہوئے گا کچھ نہیں ہونا کی ہو سکتا ہے کچھ نہ کچھ تو ہوندے رہندا ہے جو تو چاہنا ہے وہ نہیں ہونا وہ نہیں جاندا کرنا پیندا ہے عشق سمندر ترنا پیندا ہے سکھ لئی دکھ بھی جرنا پیندا ہے حق دی خاطر لڑنا پیندا ہے تے جیون دے لئی مرنا پیندا واہ واہ احتساب دے چیف کمشنر صاحب بہادر احتساب دے چیف کمشنر صاحب بہادر چوراں ڈاکواں قاتلاں کولوں چوراں ڈاکواں قاتلاں بارے کی پوچھدے ہو چوراں ڈاکواں قاتلاں کولوں چوراں ڈاکواں قاتلاں بارے کی پوچھدے ہو یہ تانوں کی دسن گے کیوں دسن گے تے جنج وستے نے کنج وسن گے دسن گے تے جنج وستے نے کنج وسن گے دسن گے تے جنج وستے نے کنج وسن گے کون کہے میرا پتر ڈاکو کون کہے میرا پتر ڈاکو قتل دا مجرم میرا پائی میرے چاچے جائیداداں دے قبضے کیتے تے لوکاں دی عمر کمائی لٹ کے کھا گئی میری تائی میرے پھپڑ ٹیکس چرائے تے میرا ماما چور سپائی میرے پھپڑ ٹیکس چرائے تے میرا ماما چور سپائی دتی ہے کدی کسے نے اپنے جرم دی آپ گوائی دتی ہے کدی کسے نے اپنے جرم دی آپ گوائی کیڑا پاندا ہے اپنے ہاتھ نال اپنے گل وچ موت دی پھائی کھوجی رساگیر نے سارے کھوجی رساگیر نے سارے کی پوچھدے ہو ایک دوجے دے جرم سہارے کی پوچھدے ہو ڈاکواں کولوں ڈاکواں بارے کی پوچھدے ہو اوکھا سب تو مڑکا منگنا شیر دے منہ چوں بٹی کھونی انہاں کولوں ماس نہیں ملدے ہونی نہیں ہوندی انہونی چوراں ڈاکواں قاتلاں کولوں منگیاں کدی ثبوت نہیں لبدے فائلاں وچ گواچے ہوئے بڑے بڑے کرتوت نہیں لبدے فائلاں وچ گواچے ہوئے بڑے بڑے کرتوت نہیں لبدے رل کے مارے تے مل کے کھادے ہوئے لوکاں دیاں قبراں چوں کلبوت نہیں لبدے رل کے مارے تے مل کے کھادے لوکاں دیاں قبراں چوں کلبوت نہیں لبدے احتساب دے چیف کمشنر صاحب حاضر ساڈے گھر وچ ڈاکے وجے ساڈے گھر وچ ڈاکے وجے ساڈیاں نیاں پٹیاں گئیاں ساڈے ویڑے لاشاں وچھیاں ساڈیاں عزتاں لٹیاں گئیاں اسی بیچارے زخمی ہتھاں دے نال انصافاں دے بویاں نوں کھڑکاندے رہ گئے الا کاواں کتیاں کولوں اپنے زخم چھپاندے رہ گئے اسی بیچارے زخمی ہتھاں دے نال انصافاں دے بویاں نوں کھڑکاندے رہ گئے الا کاواں کتیاں کولوں اپنے زخم چھپاندے رہ گئے درداں کولوں لو شہادت زخماں تو تصدیق کرا لو درداں کولوں لو شہادت زخماں تو تصدیق کرا لو ساڈے اس مقدمے دے وچ سانوں بھی تے گواہ بنا لو ساڈے اس مقدمے دے وچ سانوں بھی تے گواہ بنا لو آزادی دی پہلی فجر تو لے کے ہن تک اس دھرتی تے ڈلے ہوئے سارے لوگ دی قسم چکا لو آزادی دی پہلی فجر تو لے کے ہن تک اس دھرتی تے ڈلے ہوئے سارے لوگ دی قسم چکا لو سچ بولاں گے سچ کھولاں گے سچ دے باج نہ کچھ بولاں گے احتساب دے چیف کمشنر صاحب بہادر ویسے تہانوں بھی پتہ تے ہونا ہے ویسے تہانوں بھی پتہ تے ہونا ہے کہ 20 کنالاں دی کوٹھی وچ 5 پجاروں 40 کتے 5 نوکر 10 کنیزاں کتوں آئیاں واہ احتساب دے چیف کمشنر صاحب بہادر ویسے تہانوں بھی پتہ تے ہونا ہے کہ 20 کنالاں دی کوٹھی وچ 5 پجاروں 40 کتے
फौजी नौकर 10 कलीजा कितों आईयां, किथे लगियां है टकसालां, किथे लगियां है टकसालां, देश पराए बड़ियां चीजां कितों आईयां, कितों आया चिट्टा पाउडर, काली दौलत कितों आई, कितों आया चिट्टा पाउडर, काली दौलत कितों आई, कितों आए परबट लीजा कितों आईयां। एहतसाब दे चीफ कमिश्नर साहब आदर असी विचारे बोड़ा थले उगण वाली घा दे तीले, असी विचारे बोड़ा थले उगण वाली घा दे तीले, धुप ते मींह नूं तरस गए, लख करोड़ां दा की कहना, 10 ते 20 नूं तरस गए, लख करोड़ां दा की कहना, 10 ते 20 नूं तरस गए। पहले 25 सालां दे विच अद्धा मुल्क गवा बैठे हैं, 26 साल दे मार्शल्ला विच बाकी उम्र हड़ा बैठे हैं, और जिन्हां सानू धोखे दिते उन्हां कोलों नवीं आसां ला बैठे हैं। एहतसाब दे चीफ कमिश्नर साहब आदर चादर चार दिवाली वाले राज तो पहला राती शहर दियां गलियां विच सुख दी चादर ताण के मिठी नींदर सौंदे सां। हुण बुहियां नूं अंदरों जंदरे मार के राती जागदे रहने हैं, हुण बुहियां नूं अंदरों जंदरे मार के राती जागदे रहने हैं। एहतसाब दे चीफ कमिश्नर साहब आदर सानू साडे ख्वाब दवा दिओ, जेकर ख्वाब दवा नहीं सकते सानू साडी नींदर लै दिओ, असी भी अपने बच्चों दे लई कुछ ते छड्ड के जाइए। एहतसाब दे चीफ कमिश्नर वाह वाह।